الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ ایک مسجد نہ دو درس چنگے نہیں لگ رہے۔ بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وَإِنَّ لَهُ لَحَافِظُونَ وقال اللہ تعالی فی المقام الآخر یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا وقال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون وقال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ وقال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات لائق اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے۔ ان گنت بے شمار کثیر و تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سید الاولین والآخرین امام الکل ختم الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، جامعہ مسجد رحمانیہ دا مدرسہ حفظ القرآن اور قرآن مجید دی تکمیل اور مدرسے دے طلباء دے سال دے مکمل ہون تو بعد انہاں دے انعامات تقسیم کرن دے نال اس دے حوالے نال اج دا پروگرام منعقد کیتا گیا ہے۔ حضرات، معاشرے دے اندر جو گندی فضا پھیلی ہوئی ہے کہ کرونا دی بیماری میں ایک عذاب کہنا ہے کہ اللہ دا عذاب دنیا تے نازل ہویا ہے۔ کوئی بیماری نہیں، یہ عذاب ہے۔
اللہ دے نافرمان لوکاں دے اتے اور مومنہ ہوتے مسلمانہ دے ہوتے اللہ تعالیٰ دا انعام ہے۔ اللہ تعالیٰ مسلمانہ دے گناہاں نو معاف کر کے اونا دے درجات نو بلند فرماندا ہے۔ حضرات، بیماریاں کولو ڈرن دی لوڑ نہیں، اللہ کولو ڈرن دی لوڑ ہے، جو ساڈا حقیقی مالک خالق رازق ہے۔ ساری دنیا نالوں ناتا توڑیا جا سکدا ہے، اللہ نالوں ناتا نہیں توڑیا جا سکدا۔ جڑے لوگ اللہ نال تعلق توڑ دے نے اور دنیا نال تعلق جوڑن دی کوشش کردے نے، اللہ تعالیٰ انہاں نو توڑ دیندا ہے، دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی انہاں نو ختم کر دے گا، اور کدی بھی وہ انعام دے مستحق نہیں ہون گے۔ حضرات، دعائے کرو اللہ تعالیٰ اسلام دے اتے زندہ فرمائے اور موت آئے تو ایمان اتے آئے۔ قرآن مجید فرقان حمید اللہ دا ذکر ہے، جس ذکر دے متعلق اللہ کمل حاکمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ذکر دے اتے کثرت دے نال ہمیشگی کرن دا حکم عطا فرمایا، اور یہی ذکر سیدنا یحییٰ علیہ السلام نو اللہ کمل حاکمین نے فرمایا کہ تسی قلعہ قائم کرو۔ ایک قلعہ، قلعے دا مطلب ہوندا ہے کہ اگر فوجاں حملہ آور ہون تے قلعے دے اندر بندہ محفوظ ہو کے تے او دشمن کولوں بچ جائے۔ سب تو بڑا قلعہ مومن واسطے اللہ نے اپنا ذکر بنایا۔ جیڑا شخص ہر وقت اللہ دے ذکر دے اندر مصروف رہندا ہے، اللہ رب العزت اس بندے نو ہر قسم دی تکلیف تو محفوظ کر لیندا ہے، حاسدین دے حسد تو اور ظالماں دے ظلم تو اور ہر قسم دی تکلیف معاشی طور تے ہوئے یا جانی طور تے اللہ کمل حاکمین اس بندے نو سکون عطا کر دیندا، ہر قسم دے فکر فاقے تو محفوظ کر دیندا۔ قرآن مجید پڑھن والے لوگ دنیا دے اندر انہاں لوکاں نے دنیا دے اوتے حکومت کیتی۔ آج قرآن مجید نو چھڑ کے تو دنیا دے اوتے لوگ ذلیل ہوئے۔ سبب یہ ہے کہ اللہ دے قرآن تو رب دے ذکر تو غافل ہوئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا بندہ رات نو سون تو پہلا 10 آیتاں پڑھدا ہے، اللہ تعالیٰ انہاں دا نام غافلاں وچوں کڈ دیندا ہے۔ تے جیڑا بندہ سون تو پہلا 10 آیتاں بھی نہیں پڑھدا تو انہاں دا نام غافلین دے وچوں لکھ دتا جاندا ہے۔ تے جیڑا شخص غافل ہے انہوں شیطان گمراہ کر دیندا ہے، اور شیطان دا دوست بن جاندا ہے۔ حضرات، قرآن مجید رب دا بہت بڑا انعام اللہ نے ساڈے تے نازل فرمایا، اور اسے قرآن مجید متعلق ایک مقام دے اندر اللہ کمل حاکمین نے اعلان فرمایا۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ۔ جیڑی میں گل کیتی نا، غافل لکھیا جاندہ ہے، اور جنہاں نے اللہ دے قرآن تو منہ پھیریا، جنہاں نے اللہ دے ذکر تو اعراض کیتا، اکھاں والے سن، صدقے جاواں رب نے اکھاں دتیاں، بہت بڑا انعام ہے۔ رب نے دماغ دیتا، بہت بڑا انعام ہے۔ اکھاں نہ ہون لوکی آندا انا تریا آندا ہے، دماغ نہ ہوئے لوکی آندے نے پاگل تریا آندا ہے۔
رب نے لتاں دتیاں ہاتھ دیتے تریا نہ جائے آندے لولا ہو گیا ہے ہاتھ نہ ہو تے آندے ٹونڈا ہو گیا ہے رب کائنات نے دھیان میرے وال کرو کوئی گل نہیں رہندا کی ہو گیا ایتھے رہنا جی انشاءاللہ رب کائنات نے اکھاں دتیاں ویکھن واسطے اسی پھر ویکھ نہ سکے رب دے قرآن نو رب دماغ دیتا تے اسی سمجھ نہ سکے رب دے قرآن نو رب نے ہاتھ دیتے دل دیتا پکڑ نہ سکے قرآن نو تے محفوظ نہ کر سکے رب دے قرآن نو دل دے اندر مالک کائنات نے قرآن نو اپنی رحمت فرمایا رب نے اپنا نور آکھیا رب نے اپنا ذکر آکھیا پوری کائنات دے اندر کوئی کتاب ایسی دسو جیڑی کتاب قرآن دا مقابلہ کر دی ہوئے رب کعبہ دی قسمیں رب نے قرآن جیسا اعزاز قرآن جیسا اگر انعام عطا کیتا تو مسلمانوں نو عطا کیتا ہے اور مسلمانوں دی قسمت دے اندر رب نے اتنی عظیم نعمت عطا کیتی اور پھر اس ذکر دے متعلق اللہ نے فرمایا کہ جے میں تواڈے والے نازل کیتا ہے نا کہ جے تسی یہ تو منہ پھیرو گے تو میں تواڈے نال سلوک کی کراں گا فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا آندے نے معیشت تنگ ہوگی پیسے نہیں ہے مال نہیں ہے یہ تنگی نہیں سارا کچھ ہے پر گھر سکون کوئی نہیں مال بھی ہے اولاد بھی موجود ہے کیتے اولاد ماں باپ دے گربان تو پھڑ کے چنجور دی آندے مردہ کیوں نہیں گا تینوں تو اسی مردہ ویکھنا چاہنے ہیں تو کی ساری جائیداد سب بن کے بیٹھا ہے او یہ دا مطلب سمجھو جے رب دے قرآن نال محبت کیتی ہوندی اپنی اولاد نو قرآن دی تعلیم دیتی ہوندی اور اولاد رب دے قرآن نو سمجھ کی گئی ہوندی اور قرآن نو سمجھیا ہوندا آج اپنے ماں باپ دی تابع دار ہوندی اسی آپ اپنے ہتھاں دے نال اپنے پیراں تو کلہاڑے مار کے پھر آنے اولاد نا فرمان آؤ اللہ فرمان دینے فَإِنَّ لَهُ مَعِيشَةٌ ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قیامت دا دن ہوئے گا انیا کر کے اٹھایا جائے گا آکھے گا اللہ دنیا دے اندر میری آنکھیں ایسا وَقَدْ كُنْتُ بَصِيرًا مَا فِي النَّاسِ اللہ فرمان گے قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا دنیا دے اندر تیرے کو میری آئیاں سن بھول گیا سا تو بھول گیا تو منہ پھیر لیا آج آسی بھی تیرے تو منہ پھیر لیا فرمایا جڑا بندہ 10 آیتاں اور 4 کول پڑھ کے سو جاوے نا بندہ رات ہوں میرا خیال 20 آیتاں دے دیاں بن جاندیاں نے اور جڑا بندہ 3 آیتاں نماز دے اندر پڑھدا رات نو 3 آیتاں آقا فرماندے نے اللہ تعالیٰ انہوں 3 حاملہ اونٹنیاں دا انعام وہ دے کھاتے لکھ دیندا 3 اونٹنیاں حاملہ چنگیاں بہترین خوبصورت میرا خیال 10 لاکھ تو گھٹ نہیں بندیاں تے جڑا بندہ 100 آیت پڑھدا ہے اللہ دے خنامہ اعمال 100 اونٹنی لکھ دیندا تے جڑا بندہ 1000 آیت پڑھ کے سوندا رات نو اللہ تعالیٰ او دے نام اعمال چ جناب بے پناہ او دے واسطے اجر و ثواب لکھ دے نے 1000 حاملہ اونٹنی او دے نام اعمال اندر لکھ دیتی جاندی ہے اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جنہ لوکاں نے قرآن نال پیار کیتا محبت کیتی اللہ تعالیٰ نے انہاں واسطے دنیا دے اندر بھی انہاں واسطے عزتاں اور کل قیامت والے دن بھی انہاں واسطے نور اور انہاں دے واسطے نور دے ممبر بچا دیتے جان گے علامہ احسان علی ظہیر جس وقت رحمت اللہ علیہ گئے نا عراق دے دورے دے اندر اور 2-3 ملکاں دا انہاں دورہ کیتا تے دورہ کرن تو بعد انہاں نے اپنے بیٹے نال سن کہنے لگے بیٹا کنا استقبال ہو رہا ساڈا جس طرح ملک دے وزیراں دا استقبال کیتا جاندہ ایسا لوگ ساڈا استقبال کر رہے ہیں اور شاہی مہمان خانے دے اندر سانو بٹھایا گیا اے سبب کیا ہے علامہ صاحب کہنے لگے اے محمد عربی دے غلام ہون دا سبب ہے
رب دے قرآن دی عظمت دا سبب ہے کہ اللہ نے سانو قرآن دی دولت نہ مالا مال کیتا. دنیا ساڈے واسطے پھل سٹدی پئی ہے، استقبال کردی پئی ہے، گڈیاں لے کے آندے پے نے. تے کئی بابے آندے تانوں کی ضرورت پئی قرآن پڑھاؤن دی، بچہ بھکھے مار دیں. بچے بھکھے، قرآن دے حافظ، قرآن دے قاری تو قرآن دے عالم رجے ہوئے مرن گے، بھکھا کو نہیں مردا. آکھن گے انہیں موضع کھا لیا سی مولوی نے، مولوی صاحب نے بہتا کھا لیا سی تے بہتا کھان دی وجہ تو مر گئے نے. بھکھیا نہیں مردے. اللہ نے قرآن دی عظمت، قرآن دی فضیلت، قرآن دا مقام. میں بھی اگر سکول دا پڑھیا ہوندا تو میرے 2-4 یار دوست مینوں جان دے. اللہ دا فضل ہے میں دین دا پڑھیا، اپنے خاندان جو واحد آدمی جنہیں میں دین دا پڑھیا تے میرا مقام اللہ نے دوسرے نالوں منفرد رکھیا. دنیا جان دی ہے، کئی جگہ تے گیا میں سفر دے اندر، اتھے جان کے میرے لوکاں نوں دین دے حوالے نال اے اللہ دے رسول دے دین دی محبت پیار او دی رحمت ہے کہ دنیا اوتھے جا کے ساڈے کوئی رشتہ دار نہیں بیٹھے، وہ رشتہ داراں نال ود کے استقبال کردے نے صرف دین دی وجہ تو. حضرت صاحب کاموں کی تشریف لے آئے نے، انہاں دا کوئی نانکا دادکا نہیں رہندا کاموں کی دے اندر، صرف دین دا ایک تعلق ہے، محبت دین دی. اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت کر کے مدینے کے لوکاں نے ادھا مال پیارے مصطفیٰ دے صحابہ نو دے دیتا. خواتین نو طلاقاں دے کے مہاجرین نو دے دیتیاں. سبب کیا ہے؟ اللہ نے اپنے دین دے اندر برکت اتنی رکھی ہے، جڑے لوگ رب دے بن جاندے نے اللہ تعالیٰ انہاں دا ہو جاندا ہے. اور اسی طرح اج دا پروگرام قرآن دی عظمت، قرآن دی فضیلت. آؤ اپنے بچیاں نو، اپنے بیٹیاں نو، اپنے رشتہ داراں نو قرآن دی تعلیم دلاون واسطے مدرسے دے اندر داخل کراؤ، تاکہ آن والے وقت دے اندر اے بچے دین دا سرمایہ بن سکن اور ساری نجات دا ذریعہ بن سکن. یہ دا مطلب یہ نہیں کہ قرآن دی تعلیم حاصل کر لی ہے پھر دنیا دا علم حاصل نہیں کرنا چاہیے، بلکہ دین دا بھی علم حاصل کیتا جائے، دنیا دا بھی علم حاصل کیتا جائے. علم کوئی بھی ہے، حاصل کرنا کوئی گناہ نہیں، لیکن سب تو زیادہ عزت والا، عظمت والا دنیا دے اندر، قبر دے اندر، حشر دے اندر جڑا علم کم آنے والا ہے وہ اللہ دا قرآن ہے. اللہ کمل حاکمین نے قرآن مجید دے اندر کئی مقامات دے اندر قرآن مجید نو اپنے ذکر دا تذکرہ فرمایا. فرمایا جڑے لوگ قرآن نو پڑھتے نے، آؤ فرشتے آئے نے، عصر دا وقت ہے، ڈیوٹی تبدیل ہوئی ہے، صبح فجر دا وقت ہے، فرشتہ کی ڈیوٹی تبدیل ہوئی ہے، فرشتے جا رہے نے، آ رہے نے، کھاتے دوسرے منتقل کر رہے نے، اللہ دی بارگاہ جا رہے نے. اللہ پوچھتے ہیں میرا بندہ کی کر رہا سی؟ اللہ تیرا بندہ قرآن پڑھدا پیا سی. فجر دے وقت فرشتے جا رہے نے، اللہ پوچھتے ہیں کی کر رہے میرا بندہ؟ آکھے اللہ تیرا قرآن پڑھدا پیا سی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتے اللہ دی بارگاہ جی گواہی دیندے نے، نال سفارش کردے نے، اللہ جڑا بندہ قرآن پڑھدا پیا سی اینوں معاف کر کے اینوں جنت عطا کر دے. دنیا دا ہر انسان دا آخری سفر جڑا ہے وہ موت ہے. موت تو بعد زندگی دا سفر ختم، اور ساری زندگی دا بہترین سرمایہ قرآن نال محبت. صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین اس قدر قرآن نو کثرت نال پڑھدے سن، تاریخ دیاں کتاباں، حدیث دیاں کتاباں، کہ 3 دناں دے اندر کئی صحابہ قرآن جو ختم کر دیندے سن. اسی سارا سال ہی ختم نہیں کرتے، بس والدین نے پڑھا چھڑیا. کیوں جی آوا صاحب جو بس اینی گل کہہ دیتی والدین نے قرآن جی پڑھا دیتا، ہوں قدام قرآن پڑھنے کی لوڑ نہیں ہے، کوئی پہلی دوسری کلاس دی کتاب نہیں کہ بس پہلی کلاس ہی پڑھنی سی، تیسری کتاب نہیں پڑھنی ہے. یہ ساری زندگی دی کتاب ہے. اللہ کمل حاکمین نے اس قرآن نو ساڈے واسطے شفا بنایا، اس قرآن نو ذکر بنایا. آؤ اللہ کمل حاکمی فرماندے نے آقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ
अय्यबासा का रब्बुका मुकामम महमूदा। कुरान मजीद अल्लाह दी किताब लोग रातन उठ के पढ़ते ने और अल्लाह के नबी दे सहाबी हजरत उसैद रजी अल्लाह तआला अन्हु कुरान पढ़न दे सा रात नूं ते आसमान तो सकीनत उतरी, फरिश्ते उतरे। बाहर घोड़ा बजा ही, लागे बच्चा सुता सी। घोड़ा बिदकना शुरू होया। सहाबी रसूल रात हजरत की नमाज उन्हें आख्या बच्चा लागे आ घोड़े दे, किते ऐसा ना होवे घोड़े की लत्त वज जाए बच्चे नूं ते बच्चा जख्मी हो जाए। कुरान की तलावत खत्म की, बाहर वेखे कि बदली जी नूरो नूर उतरी हुई है ते वेख्या तो वापस जान रही है। फिर आके अपनी नफली नमाज नीती, फिर उस तरह घोड़ा बिदकना शुरू होया। 2-3 मरतबा दिन चढ़िया तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत सैयद आके कहते ने अल्लाह रसूल मैं रात कुरान पढ़ता पिया सा तो कुरान पढ़दया ए मामला बनया, आसमान तो एक बदली उतरी सी और मेरा घोड़ा बिदकता पिया सी, मैं पढ़ना बंद कर दिता। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने दोस्ता तू पढ़ता रहिंदा दिन चढ़ जांदा, मदीने दे लोग वेंदे कि आसमान तो फरिश्ते उतरे हुए ने तेरा कुरान सुनन वास्ते। हजरात केड़ी किताब है जिस किताब नूं सुनन वास्ते आसमान तो फरिश्ते नाज़िल होए? केड़ी किताब है जेड़ी किताब अल्लाह कमल हाकिमीन ने कब्र दे अंदर तेरी मुहाफिज बना के खड़ी कर दी? केड़ी किताब है कि रब्बे कायनात दी बारगाह दे अंदर तेरे वास्ते वकील बन के खड़ी होएगी और आके सिफारिश करेगी? लोकी वकील करने वास्ते लखां रुपया देंदे ने कि साडी आन के गल सुना, तर्जमा कर साडा और साडी जान छड़ा, ते कुरान आके तेरी वकालत करेगा जो कोई वकालत नहीं करेगा। हजरात गिरामी कुरान मजीद अल्लाह कमल हाकिमीन ने फरमाया आसी तेरे वास्ते शफा बनाई और तेरे वास्ते वकील बनाया, जो कोई वकील नहीं होएगा और आके अल्लाह की बारगाह के अंदर आखेगा अल्लाह मैं दी सिफारिश करना है। अल्लाह फरमान के असी कुरान की सिफारिश नूं कबूल करके उन्हें जन्नत अता कर देवांगे। ऐ ते सिफारिश का मामला बनया। हाफिज़ कुरान, कारी कुरान और कुरान नूं पढ़ने वाला मैं कहा करना हाँ कि जरूरी नहीं कि हाफिज़ कुरान वास्ते जेड़ा उतों वेख के रोज़ शगफ दे नाल, मुहब्बत दे नाल, गौर दे नाल कुरान नूं पढ़दा कसरत दे नाल क़यामत वाला दिन होएगा। अल्लाह कमल हाकिमीन फरमानगे कित्थे ने कुरान दे कारी, कुरान दे पढ़न वाले? आओ कुरान नूं पढ़दे जाओ, जिथे तक तुहाडी एक किताब खत्म नहीं होएगी उथों तक तुहाडे वास्ते जन्नत अलाट कर दी जाएगी। इतना बड़ा अजाज हजरात गिरामी, कब्र दा अजाब बड़ा सख्त अजाब है और उस अजाब दे विचों अल्लाह ने बचाया तो कुरान दे हाफिज़ां नूं तो कारियां नूं बचाया। अगर जहन्नम दा अजाब बड़ा सख्त अजाब है, अल्लाह कमल हाकिमीन दी बारगाह दे अंदर जाके कुरान सिफारिश करदा पिया तो बचाया तो कुरान ने बचाया अल्लाह दी रहमत नाल, अल्लाह दा हुक्म दे नाल। हजरात आओ आज इस कुरान मजीद नाल मुहब्बत करिए, प्यार पाइए और अपने वास्ते, अपनी औलाद वास्ते आखिरत दी नजात दा जरिया समझदे होया इस कुरान दे वास्ते वध चढ़ के जितनी मेहनत हो सकती है एदी जनाब तशहीर वास्ते, एदी तालीम वास्ते जितनी कोशिश हो सकती की जानी चाहिए। अल्लाह ताला इस मदरसे नूं दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए और इन तलबा वास्ते दुआ करो अल्लाह ताला इन्हां नूं मुबल्लिग इस्लाम बनाए और इन्हां नूं अपने माँ बाप वास्ते जरिया नजात बनाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। कमल किया है मेरे ख्याल से अबू बकर भी नज़र नहीं आ रही ना, अबू बकर भी अभी सूट सारे रख लो। हम्माद वल्द मोहम्मद फ़ियाज़, साढ़े 3 मीटर मोहम्मद मुनीब वल्द मोहम्मद इशफाक,
محمد دانش ولد محمد شفیق، محمد رمضان ولد محمد شوکت، انعام الرحمن ولد قاری عبید الرحمن، ابو بکر ولد قاری سیف الرحمن، محمد نعمان ولد محمد ادریس، محمد نعمان ولد محمد ادریس، محمد عمر ولد محمد اسلم، اللہ ولد اسماعیل۔ اچھا تو ہی آنا ہے ماشاء اللہ، اور اپنے بیٹے دا ہاں دیو کوئی گل نہیں، آپ پڑھو دیو۔ محمد معظم ولد محمد ندیم، حضرت نوح تے محمد خلیل، نوح نہیں ہے اب، محمد عمر ڈاکٹر شفاق دے بچے آئے نا کہ نہیں؟ تے آؤ نا پتر، عمر آئے، محمد عثمان، محمد مہر، یہ سارے ڈاکٹر محمد شفاق صاحب کے تینوں بیٹے ہیں، باقی نہیں بھائی آئے؟ دے دو نا انہوں دے دو، تینوں بھائی ہیں نا آپ، جزاک اللہ خیرہ۔ اللہ تعالیٰ سے دعا ہے اللہ